چھتیاں دا بھار ڈھلانا۔ ایہہ مندوں دے بول شریکاں دے راہ وچ دے وسانا۔ میں اڈے روز بھلیندی ہوئی آں، بیلی جھوٹ مدانی توں ہویا لانا۔ وے سن نور محرم کیاں جھوکاں دا، اوہی صدق پئے دسیندے نی واہ درکھانا۔ اک گل توں میں وی کوس گئی ہوئی آں، جیہڑا میں نیویں چلایا نال پٹھانا۔ مارن بولیاں تے بستوا، اوئے میں سمیں نوں ذرے نہ جو جانا۔ سمجھن تے سوچن جوگی ہوئی آں، میرے کولوں ٹرے جاندے نیں آئی پاٹ ٹکانا۔ ہوندیاں میں کول لدیندیاں دے، لدن اڈوں نہ دیندیاں، او لائق وی دیندی چگالا دگانا۔ سانوں ایتھے چھڈ گیا نی، آپ وتیاں نوں وگ گئے نوں، اڈیاں ساڈیاں دے وچ گئے نوں گھات جھرانا۔ میں ڈگی ہوئی منجی چ ملی ہوئی اے، اسے دیندی میں ستھیاں بیٹھیاں جال مکانا۔ ہولی مان دے اتے کھلی مائے من تاری، پرو کدن وی پیا دیندا نی آئی ساتھ موانا۔ بندیاں پائد نہیں مکدا، ایتھوں پنجویں پئے سندھ نی کو ننکانا۔ لوہے توں ڈاڈھی ہو جاندی اے، کدی ڈریا جاوے وی فائدہ ٹکانا۔ اس دا کرنا پائے جاندا ای آ، جیہڑا اتی بوہے دے کری جان جھرانا۔ ساری عمر لوکاں نوں متی دیندا رہیا، کدی آپ وی جاندو بانا سیانا۔ استاد میرا بہت فرید اے، اصل جمع اس دا چاک کموکا۔ پچھلے پہر قسمت لئیاں سو چھیک مہاراں، وچ مسال پور دی بنیا سو جائے ٹکانا۔ میری میری نہ کر بھلیا، بندہ وی راہ کی موت دی ہوندی آ۔ دنیا دے اتے آیا ودن جاٹا پرانا، بندیے سوہنے لگدے بودیے لیٹ دی آ۔ یاری کول دی بھلی ہوندی اے، پر گتی وچ باہٹھوں پردیس دی آ۔ لگدا اتوں دا کیڈا سوہنا، اج تک باہروں کائی نہ لگی اے تیرے اندر دے بھیت دی آ۔ مینوں ٹیک کے کدان سمین دیندی اے، جیہڑی دل لگی ودی متاں گھر ہمیش دی آ۔ میں ڈگی ہوئی منجی چ ملی ہوئی اے، اسے دیندی دوروں لاو سڑیندی ودی جار تیرے دسی اک دی آ۔ میں وسدی وسدی اجڑ گئی ہوئی آں، کنجی کدن بوہے ساڑ گئے متھے دے لیکھ دی آ۔ پھٹی ہو جاواں وی کول ہزاروں، اج کدی بندہ وی جاندا مل اس ملا آکھدا ای، توڑ چٹھی آن کے دیندا ای، وسدے دیس دی۔